پاک ملک میرے پاکستان اندر، اٹھدے نت پئے نویں شکار ایتھے۔ جھونکے باد خزاں دے آ رہے نیں، چبھدے پئے تلیاں وچ خار ایتھے۔ دھوکے دغے فریب دا دور آیا، نہیں کسے تے کوئی اعتبار ایتھے۔ حق سچ دا کوئی وجود نہیں، جھوٹ وکدا سرے بازار۔ سبحان اللہ۔ توبہ دا بمب دھماکیاں اے رات گھتی، اٹھے پہر ہنیر غبار ایتھے۔ رحم ترس نہیں کسے دل اندر، قتل و غارت دے گرم بازار ایتھے۔ تے چٹے دن ڈاکو گج وج لٹن، سندا کوئی نہ کوک پکار ایتھے۔ ساؤ چپ کر کے بکل مار بیٹھے، لنڈے لچڑے ہوئے نیں ہوشیار ایتھے۔ سبحان اللہ۔ تے پیواں پتراں وچ تریڑ پے گئی، جا ہلاک کردے خنجر مار ایتھے۔ او ماواں دھیاں دا درد نہ ونڈدیاں نیں، پئیاں پھردیاں بے مہار ایتھے۔ ہائے ستم اے عورتاں بنن لگیاں، امامت دیاں دعویدار ایتھے۔ سبحان اللہ۔ سارا معاشرہ ہو خراب گیا، لگی جدوں دی ایہہ کیبل تار ایتھے۔ اوئے اک مہنگائی نے لک تروڑ چھڈیا، واہ۔ ماڑا اٹھدا اے چیکاں مار ایتھے۔ سارا سال تیل کھاد خرچ کر کے، چادر جھاڑ اٹھدا اے زمیندار ایتھے۔ سبحان اللہ۔ وچ حاکماں عدل انصاف نہیں، روندی پئی رعیت ڈھائیں مار ایتھے۔ اوئے ایسی فرض قرآن مجید پڑھنا، پڑھدے پئے ناول تے اخبار ایتھے۔ ناول اتے اخبار ایڈوانس وکدے، تے وکدے نیں پاک قرآن ادھار ایتھے۔ او عزت نال شراب اک جگہ وکدی، کھجل ددھ دے گلی بازار ایتھے۔ تے رائفل مذہب دی موڈھے تے پا ملاں، اک دوجے نوں رہے للکار ایتھے۔ اٹھے پہر دڑل دڑل ہووے، زمیں تپ گئی اے تانبے ہار ایتھے۔ سبحان۔ قبر گستان تے مسجد دا ادب کوئی نہ، بنگلے کوٹھیاں رہے اسار ایتھے۔ چوڑے پہن غرغابیاں ٹہل رہے نیں، پیروں واہنے نیں سید سردار ایتھے۔ سبحان اللہ۔ سوہنا پھل گلاب خوشبو بھریا، رہے پیراں دے ہیٹھ لتاڑ ایتھے۔ او جگا ٹیکس غریباں نوں لا کے تے، بنے زرداری زردار ایتھے۔ پہنے ہوئے ترخی بھرخے چوڑیاں نیں، سروں ننگیاں نیں پہرے دار ایتھے۔ او بجلی گیس دے بل ودھائی جاندے، بجلی بند رکھدے نیں اٹھے پہر ایتھے۔ پہلوانی جوانی اے گھرل ساری، ملنگ جی گھول کتیاں دے نیں ایتوار ایتھے۔ سبحان۔